دا کوئی بندوبست کر دیتا بنی جرم قبیلہ اتھے آ گیا زمین دے اندر چشمہ پانی دا نکلیا چلن پھرن لگے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بیٹے نو ملن واسطے گئے نے بس اوتھے ٹیک لائی خواب دے اندر آ گیا اے بیٹا تینوں بڑا پیارا لگدا ہے نا میرے رستے ہی قربان کر اللہ اکبر اسی ویلے رسا پڑ لیا چوری ہاتھ دے اندر لے لئی بیٹے نو باہر کڈ کے کہندے اللہ یا بنیا انی ارا فی المنام انی اذبح کا پندو ما ترا اے میرے بیٹے میں خواب دے اندر دیکھنا تینو ذبح کر رہا دس تیری رائے کی فرمایا یا وتی فال ما عمر یا اللہ اللہ اکبر یہ باپ ایسا صابر تے شاکر سی تے بیٹا بھی ہو جائے فرمایا ابو اسی نبی دے نبیاں دا خواب سچا ہوندا ہے جو حکم ہویا کر اترو میں تو کرا نہیں کراں گا مینوں اللہ نے چاہیا تے میں صبر کرن والے ہاں جی اللہ اکبر جدا کوئی بڑا اوتی آزمائش نہیں بچی اللہ تعالی نے فرمایا اے ابراہیم تو اپنے خواب کو سچا کر دکھایا میں تمام کائنات والے دا تینو امام بنا میں اپنا میں اپنا خلیل بنا لیا ساری کائنات والے دا امام بنا لیا پہلے تے پچھلے واسطے تیری اس سنت نو زندہ کر اللہ اکبر جیڑا پھر آزمائشاں دے اندر گزر جاندا ہے نا اللہ تعالی فرماندے نے کہ میں اس تے پھر راضی بھی بڑا ہو جاؤں اللہ اکبر اس تو ہٹ تھوڑا جا ہونا سی اپنے وال غور کریے ساڈی دن رات دی محنت ساڈی محنت دا محور اور دن رات دیاں ساڈیاں کوششاں صرف دنیا دے حصول واسطے نہیں دن وی چلنے آ تے دنیا دے حصول تے لالچ واسطے جے راتاں دے سفر نے تے دنیا دے حصول واسطے اپنی جاہ و حشمت واسطے اللہ اکبر اس فانی دنیا واسطے جیڑی کسے دی نہیں بنی اس دے واسطے اسی انیاں محنت تاں کر رہے اپنے اصل مقام نو اپنے اصل منصب نو اپنے اصل کام تے مشن نو جڑا اللہ نے دتا سی اس نو بھول گئے او کام او مشن او عظیم مقصد جس دے واسطے اسی آئے سا او اے سی کہ اللہ دا نظام اس دی دنیا تے قائم کر اللہ اکبر اللہ اکبر اللہ تعالیٰ قرآن پاک دے اندر ارشاد فرما دے کیا تسی یہ سمجھتے جی کہ تہانوں ایویں جنت وچ داخل کر دیتا جائے گا اے نہیں مسئلہ اللہ تعالیٰ فرما دے تسی محنت نہ کرو مشقت نہ کرو تہانوں تکلیفاں نہ پہنچن تسی یہ سمجھتے جی کہ ایویں جنت دے اندر داخل ہو جاؤ گے جنت دے اندر اودوں داخل ہو گے جویں پہلے لوگاں نے اپنی مثالاں قائم کیتیاں اسی طرح تہانوں اپنی مثالاں قائم کرنی پڑیں گی اسی طرح تہانوں اپنی تاریخ لکھنی پے گی اسی طرح دے مناظر تہانوں طے کرنے پڑیں گے اللہ اکبر دین دی خاطر جنہاں نے جان دی مال دی قربانی دتی اپنی صلاحیتاں نوں وقف کیتا اللہ اکبر اپنا سب کچھ اللہ دے رستے دے اندر قربان کر دیتا جویں انہوں نے مسالہ قائم کی تھی اسی طرح دیا مسالہ قائم کرو گے انشاءاللہ سرخرو ہو گے کامیاب ہو گے پھر جنت والے مقام اللہ اکبر نارا سڈا کی سی جدو اسی ملک آزاد کیتا ہے لا الہ الا اللہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ اللہ اکبر میں تو کیا کرنا جب بھی اہل چمن کو ضرورت پڑی خون ہم نے دیا گردنے پیش کی پھر بھی کہتے ہیں ہائے اہل چمن پھر بھی کہتے ہیں ہائے اہل چمن یہ ہمارا چمن ہے تمہارا نہیں عزتیں بک گئیں عصمتیں لٹ گئیں اس جینے کے ہاتھوں مر جائیں ہم ایسا جینا تو ہم کو گوارا نہیں لا الہ الا اللہ دی بنیاد تے اس ملک نو حاصل کیتا گیا اللہ اکبر اس بنیاد تے جس بنیاد دی خاطر اللہ تعالی نے انسان نو پیدا کیتا ہے لیکن اس نام دی کوئی چیز اس ملک پاکستان دے اندر موجود نہیں
اور اگر کوئی اچھا لا الہ الا اللہ تے عمل کرتا ہے وہ سلافاں دے پیچھے چلا جاتا ہے پھر اپنے ملک بھی نہیں امریکہ بجا دیتا جاتا ہے ان دا نام و نشان فرشتوں دے اندروں مٹا دیتا جاتا ہے خفیہ طور تے ایجنسیاں دے ہتھ انہاں نوں بیچ دیتا جاتا ہے اللہ اکبر اللہ اکبر اسی آزاد نے بھائی اسی غلام اسی آزاد تد ہوں جی سانو کلمہ پڑھن کی آزادی سانو اپنا دین بیان کرن کی آزادی سانو دعوت دین کی آزادی سانو نبی علیہ الصلوۃ والسلام کی تعلیمات مکمل طور پہ لوگوں تک پہنچاون کی انہوں نے عمل کرن کی آزادی اللہ اکبر جہاد کا نام لے لے نہیں جرم ہے اور نبی علیہ الصلوۃ والسلام کے دو ہی مشن سن یا دعوت کا میدان یا جہاد کا میدان مسجدوں کے اندر جہادی ٹریننگ سینٹر بنے سن جتھے تربیت دی جاتی تھی تاکہ کل کوئی مشکل وقت آ جائے کفار سے نال سامنا ہو جائے تے ساڈا بچہ بچہ تیار ہوئے اس کے نال کٹ من مار اور مومن دے بولے ایسا ہتھیار ہے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تک اے مسلمانوں اے مومنوں تسی جہاد دی تیاری دے اندر رہو گے کفر تہاڈی طرف تاکے گا بھی نہیں دیکھے گا بھی نہیں تہاڈے دبدبے تے روب تے تلے رہے گا جدو تسی جہاد دی تیاریاں چھڑ دتیاں جہاد چھڑ دتا اے ٹریننگ چھڑ دتیاں اس وقت کفر تہاڈے تے حملے بھی کرے گا تہاڈے تے اپنی طاقتاں بھی آزمائے گا زور بھی آزمائے اللہ اکبر نہ دینی طور سے تے اسی آزاد نہ سیاسی طور سے اسی آزاد نہ اخلاقی طور سے نہ اقتصادی اعتبار سے نال اسی آزاد اسی ہر طرف قید ہی قید ہاں اسی بالکل آزاد نہیں اسی غلامی دے اندر اللہ اکبر اللہ تعالیٰ نے ایک قانون سے ایک ہی ضابطہ بیان کیتا ہے وخشونی فلا تخشو جی انہاں کولوں ڈرتے رہو گے پھر انہاں دی غلامی دے اندر رہو گے قاعدہ کلیہ نے بیان کیتا میرے کلے کولوں ڈرو سارے تے حکومت کرو جن دے دل دے اندر اللہ وحدہ لا شریک دا ڈر ہے نا وہ پھر غلام نہیں رہ جاتا وہ کلا اللہ دا غلام رہتا ہے تو سارے آتے حکومت کرتا ہے جو خدا کے در کا غلام ہے وہ زمانے بھر کا امام ہے جو خدا کے در کا غلام ہے وہ زمانے بھر کا امام ہے اللہ اکبر یہاں فرق آیا نہ آج تک وہ میرے خدا کا نظام ہے تجھے آہ یہ بھی خبر نہیں یہ حلال ہے یہ حرام ہے پڑھو قل ھو اللہ احد یہ عز و جل کا کلام ہے تیری ذات کا اللہ الصمد یہ شرک یہ تیرا مقام ہے تو ہے لم یلد ولم یولد بھلا اس میں کس کو کلام ہے تو ہے پاک عز کفواً احد بس اسی پہ بات کر رہا اللہ اکبر اگر ان تاغوتاں دی غلامی ساڈے دلاں دے اندر رہی اسی کدے بھی آزاد نہیں ہو سکتے اے تاغوت وہ نہیں جڑے لات منات عزا خوبر جویں مشرکین مکہ نے اپنے تاغوت رکھے سن تے انہاں دی پوجا کرتے سن پرستش کرتے سن میں انہاں تاغوتاں دی بات نہیں کردا اگر انہاں تاغوتاں دی بات کرا تے ساڈے چپے چپے تے او تاغوت موجود ہے لیکن اس دی بات نہیں کر رہا میں فکری تاغوت دی بات کرنا جیڑا ساڈے ذہن دے دل دماغ تے چھٹ کے ہے میں اس تاغوت دی بات کرنا اللہ اکبر جس نے سانو صحیح اسلامی فکر تو دور کر دیتا ہے جنہیں سانو صحیح تعلیم تو دور کر دیتا ہے اور پاکستان دے اندر دو چیزاں
دو سب تو بڑے طاقت نے نظام تعلیم نظام عدد. میری بات شاید بڑی کوڑی لگی. نظام تعلیم اس نو قرآن حدیث تو دور کر دیتا گیا. اسلامی واقعات اسلامی کارنامے جہادی مشن اس دے اندر ہٹا دیتے گئے. مغربی ممالک سے چھائے ہوئے قوانین جو اس نے نصاب امریکہ کو بھیجا وہ ساڈے سکولوں کے اندر مدرسیاں کے اندر چل رہے ہیں تاکہ اسلامی تعلیم تو مسلمان بچوں کو دور کیتا جائے. اے ایک تاغوت ہے تعلیمی تاغوت جڑے ساڈے بچیاں دے رگو ریشے دے اندر سما رہے ہیں. جبکہ انہاں نوں تعلیم دینی تعلیم دتی جانی چاہیے. دینی تعلیم اے نہیں دوست شاید اس معاملے پریشان ہو جان کہ مولوی صاحب کہتے مدرسے چ داخل کرا دیتا جائے. وہ کوئی گناہ والی بات نہیں. ساڈے سکول ساڈے مدارس جتھے اصلی تعلیم دتی جا رہی ہے نا اس تعلیم دے اندر اگے قرآن حدیث دے بڑے سارے واقعات موجود ہوندے سن. لوگاں نوں مسلمان بچیاں نوں دین دی طرف راغب کیتا جاندا سی. وہ سارے دے سارے خارج کر رہے ہیں. اور دوسرا تاغوت نظام عدل ہے. جج فیصلہ کرنے والے نو پتا ہے کہ ایک قاتل. وکیل صفائی دینے والے نو پتا ہے کہ واقعی یہ مجرم ہے. لیکن جج بھی بے گناہ لکھ دیتا ہے. وکیل وکالت کر دیا پہلے اس نے بے گناہ قرار دیتا. یہ تو دور کی بات ہے. یہ تو دل رات کا رولا ہے جڑا چل رہا ہے ساری نظر کے اندر جڑا کہ ہر بڑے چھوٹے نو پتہ ہے. اس کو ہٹ کے اصل اے نظام عدل نے تاغوت اس واسطے میں اس کو کہہ رہا ہوں اج برائی اتنی عام ہو گئی اس وقت چیف جسٹس